محمدی سی ڈی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ باری تعالیٰ سے کرتا ہوں، جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے تو زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے۔ بے حساب دیے جاتا ہے مجھ کو دینے والا، بے حساب دیے جاتا ہے مجھ کو دینے والا، ہاتھ اٹھتے نہیں کہ جولی میری بھر جاتی ہے۔ غور کرنا ہے آپ نے الفاظ پر اور میری دعوت پر اور میری جماعت کی دعوت پر۔ عقیدہ توحید والا بنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں۔ اے ہو جنت دائے ستارہ دوستاں، اے ہو جنت دائے ستارہ دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں۔ نہیں اس دے سوا کوئی داتا دوستاں، نہیں اس دے سوا کوئی داتا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں۔ اللہ کلا ہے کلا ہی مشکل کشا، اللہ کلا ہے کلا ہی مشکل کشا، نہ کوئی حاجت روا نہ کوئی سندا دعا، نہ کوئی حاجت روا نہ کوئی سندا دعا۔ اللہ کلا ہے کلا ہی مشکل کشا، نہ کوئی حاجت روا نہ کوئی سندا دعا۔ اس اکیلے نو عرضی سنا دوستاں، اس اکیلے نو عرضی سنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں۔ اے ہو جنت دائے ستارہ دوستاں، عقیدہ توحید والا بنا دوستاں۔ اور ہماری جہالت کا اندازہ آپ لگائیں، امت مسلمہ کی جہالت کا اندازہ اس شعر میں آپ کے سامنے رکھوں گا۔ اور میں یہ بات کہہ دینا چاہتا ہوں، ربیع الاول کے مہینے کی مناسبت کی وجہ سے اصل میں امت مسلمہ کی جو ذمہ داری تھی نا، اس نے اپنی ذمہ داری کو سمجھا نہیں ہے۔ امت مسلمہ کی ذمہ داری کیا تھی؟ اللہ نے قرآن مجید میں بیان فرمائی۔ اللہ نے فرمایا کہ اے میرے نبی کی امت، تم کائنات میں سب سے بہترین امت ہو۔ کس وجہ سے؟ کہ تم لوگوں کو نیکی کا حکم دیتے ہو اور برائی سے روکتے ہو۔ یہ ذمہ داری ہے امت مسلمہ کی، نبی علیہ السلام کی امت کی۔ لیکن المیہ کیا ہے؟
کہ ہم نبی علیہ السلام کی امت جو ہے وہ عشق کے دعوے تو کرتی ہے، محبت کے دعوے تو کرتی ہے، لیکن اس کو نبی علیہ السلام کی سیرت کا ہی نہیں پتا، کبھی پڑھ کے دیکھا ہی نہیں، خود مطالعہ ہی نہیں کیا، قرآن ہی نہیں کبھی پڑھا۔ میں اس شعر میں نبی علیہ السلام کی موجودہ معاشرے میں رہنے والے ہمارے جو مسلمان ہیں ان کی جہالت کا اندازہ آپ کو اس شعر میں بتاؤں گا۔ اور شاعر کیا کہتا ہے؟ منگن تے آیا گھوڑے کولو منگنائیں، حجراں کولو، شجراں کولو، پتھراں کولو، جناب درختراں کولو، کدے کدے کولو منگ دے۔ منگن تے آیا گھوڑے کولو منگنائیں، منگن تے آیا گھوڑے کولو منگنائیں، چھڈن تے آیا اللہ کولو سنگنائیں، چھڈن تے آیا اللہ کولو سنگنائیں، آؤندہ ذرہ نہیں شرم و حیا دوستا، آؤندہ ذرہ نہیں شرم و حیا دوستا، عقیدہ توحید والا بنا دوستا، عقیدہ توحید والا بنا دوستا، اے ہو جنت دائیں، اے ہو جنت دائیں ستارہ دوستا، عقیدہ توحید والا بنا دوستا۔ اور قرآن مجید میں کیا لکھا ہے؟ لا تشرک باللہ ہے اللہ دا حکم، لا تشرک باللہ ہے اللہ دا حکم، شرک ظلم عظیم اے وڈا اے ظلم، شرک ظلم عظیم اے وڈا اے ظلم، اس اکیلے نو ارضی سنا دوستا، نہیں اس دے سوا، نہیں اس دے سوا کوئی داتا دوستا، عقیدہ توحید والا بنا دوستا، عقیدہ توحید والا بنا دوستا، اے ہو جنت دائیں، اے ہو جنت دائیں ستارہ دوستا، عقیدہ توحید والا بنا دوستا۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم۔ بات بنتی نہیں، بات بنتی نہیں جب بات بنا لیتے ہیں، بات بنتی نہیں جب بات بنا لیتے ہیں، تیرا نام لے کر آقا محفل کو سجا لیتے ہیں، لفظ جب اشکوں کی صورت میں وضو کرتے ہیں، لفظ جب اشکوں کی صورت میں وضو کرتے ہیں، آقا ہم آپ کی نعت بنا لیتے ہیں، روٹھ جاتا ہے، روٹھ جاتا ہے جو اللہ ہم گناہگاروں سے، روٹھ جاتا ہے جو اللہ ہم گناہگاروں سے، درود پڑھتے ہیں، درود پڑھتے ہیں اور اللہ کو منا لیتے ہیں۔ بہت پیارا کلام۔ قسم خدا دی، قسم خدا دی، ساڈا ایمان ہسی گرانا حضور دائے، قسم خدا دی،
ساڈا ایمان ہسی گرانا حضور دائے قسم خدا دی ساڈا ایمان ہسی گرانا حضور دائے قسم خدا دی ساڈا ایمان ہسی گرانا حضور دائے میں جنوں وینا میں جنوں تک نہ منوں تے لگدا اے میں جنوں وینا منوں تے لگدا اے کہ ہر ایک دیوانہ حضور دائے میں جنوں وینا منوں تے لگدا اے ہر ایک دیوانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہسی گرانا حضور دائے نبی دی محفل جدوں بھی سجدی فلک تو قدسی پکار دینے نبی دی محفل جدوں بھی سجدی فلک تو قدسی پکار دینے نبی دی محفل جدوں بھی سجدی فلک تو قدسی پکار دینے اے بخشے گئے نے جنہاں دے لب تے اے بخشے گئے نے جنہاں دے لب تے اج ترانہ حضور دائے اے بخشے گئے نے جنہاں دے لب تے اج ترانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان ہسی گرانا حضور دائے میرے نبی دا مقام کیے جدوں بھی سوچاں تے سوچ بولے ذرا مل کے کہہ دے اونچی آواز سے سبحان اللہ میرے نبی دا مقام کیے جدوں بھی سوچاں تے سوچ بولے میرے نبی دا مقام کیے جدوں بھی سوچاں تے سوچ بولے اتھے تے سوچاں دی نہیں رسائی اتھے تے سوچاں دی نہیں رسائی جتھے ٹکانا حضور دائے قسم خدا دی میرا ایمان ہسی گرانا حضور دائے کیوں نہ پھر میں کہہ جاواں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں
رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے چگی ایک رین لئی مکے تے مدینے وچ ہووے جگی ایک رین لئی مکے تے مدینے وچ ہووے او بندہ رج رج کے تکے سونی جالیاں بندہ رج رج کے تکے سونی جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں دوستا دوستا بیلیا دوستا حضور دیاں محفلاں سجایا کر دوستا حضور دیاں محفلاں سجایا کر دن راتی اونا تے درود تو پچایا کر دوستا حضور دیاں محفلاں سجایا کر دن راتی اونا تے درود تو پچایا کر او گر رین گیاں سدا خوشحالیاں دوستا حضور دیاں محفلاں سجایا کر دن راتی اونا تے درود تو پچایا کر گر رین گیاں سدا خوشحالیاں شانہ سون دیاں سب تو نرالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سونا مکھڑا تے زلفاں نے کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سونے میرے آقا جیا جگ وچ کوئی نہیں سونے میرے آقا جیا جگ وچ کوئی نہیں سارے رسولاں وچوں سونے دا کوئی جوڑ نہیں سارے رسولاں وچوں سونے دا کوئی جوڑ نہیں شانہ سونے دیاں سب تو نرالیاں شانہ سونے دیاں سب تو نرالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں سب نالوں اچا نالے سچا او دا نام ہے سب نالوں اچا نالے سچا او دا نام ہے رب بھیجے جدے تے درود تے سلام ہے رب بھیجے جدے تے درود تے سلام ہے لیل نام اساں محفلاں سجا لیاں لیل نام اساں محفلاں سجا لیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں یوسف نو ویکھ کئیاں انگلیاں کٹیاں یوسف نو ویکھ کئیاں انگلیاں کٹیاں آقا دے دیوانیاں نے جانور سٹیاں آقا دے دیوانیاں نے جانور سٹیاں جان سارا نے
شہادتاں نے پا لیاں، جان سارا نے شہادتاں نے پا لیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ اور آخر میں قاری وکیل صحابہ و اہل بیت خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی ان کا لکھا کلام، اس کے 2 بول آپ کے سامنے پیش کر کے اجازت چاہوں گا، توجہ چاہیے آپ کی۔ چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، ہمارے نبی کی شان کا کوئی بھی بولو دوسرا نہیں ہے، خدا سے کم اور پکایا ساری کائنات سے اعلیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چن میرے حضور، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، چن میرے حضور، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، میری اکھیاں دا نور میرے دل دا سرور، میری اکھیاں دا نور میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شان دا، او دی جتی تو، او دی جتی تو پگ میں بارا اج نہ حق ادائی، ساری جماعت، ساری جماعت ہیش قبیلہ نال بہنا تے بائی، او دی جتی تو پگ میں بارا اج نہ حق ادائی، ساری جماعت ہیش قبیلہ نال بہنا تے بائی، ہلے لدھا نہیں چاہ، ہلے لدھا نہیں چاہ او میرے سونے بیرا، ہلے لدھا نہیں چاہ او میرے سونے بیرا، کوئی نہیں ہو دی شان دا، کوئی نہیں، سارے کہتے ایک بار، کوئی نہیں ہو دی شان دا، کوئی نہیں ہو دی شان دا، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا۔ اور قاری صاحب کیا کہتے ہیں؟ نعت نبی دی پڑھدا پڑھدا جے کر میں مر جاواں، نعت نبی دی تعریف نبی دی کردہ کردہ جے کر میں مر جاواں، قسم خدا دی 100 باری، قسم خدا دی 100 باری رب دا شکر مناواں، قسم خدا دی 100 باری رب دا شکر مناواں، ہووے رب بنے کاری دی گل، ہووے رب دا فضل، او بنے کاری دی گل، ہووے رب دا فضل، کوئی نہیں ہو دی شان دا، چن میرے حضور، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شان دا، اور میری اکھیاں دا نور میرے دل دا سرور، میری اکھیاں دا نور میرے دل دا سرور، کوئی نہیں ہو دی شان دا۔